میرے آقا فرمایا اپنی اولاد میری اولاد دی محبت بھی سکھاؤ، نبی پاک دی اولاد دی محبت، کیونکہ قرآن کریم نے اعلان فرمایا، اعلان ہویا قل فرمایا قل لا سالکم علیہ اجرا الا المودۃ فی القربى، نبی دیال نال مودت ہوئے، اسا محبت نال لکھیا۔ آج علماء بھی لکھا کہ ساری زندگی ہائی صاحب قبلہ نے کسی غیر نال دوستی نہیں، دوستی لائی تے نبی دیال نال دوستی لائی، نبی پاک دیاں شہزادیاں نال دوستی لائی، جیڑا نبی دیال نال محبت کرنے والا، پیار کرنے والا، فرمایا جنہ پیار کیتا ات بھی کامیاب اگاں بھی کامیاب۔ آج لوگاں تے بالخصوص اپنے پوتیاں نو، اپنے نواسیاں نو، اپنے داماد نو، اپنے شہزادیاں نو سبق دے کے دیا، لوگوں کامیابی چاندیو نبی دیا نال محبت رکھائے، نبی پاک دیاں شہزادیاں نال پیار رکھائے، محبت اس طرح کرائے جی میں میرے نبی پاک کا اعلان ہے۔ سرکار نے فرمایا من احبن اللہ و ابغضن اللہ و منان اللہ، فرمایا فقد استکمل الایمان، پھر فرمایا جنہیں محبت کی تھی اللہ واسطے، بغض رکھے اللہ واسطے، فرمایا دا کیتا اللہ واسطے، منع کیتا اللہ واسطے، میں نبی گواہی پیا لینا ہوتا ایمان مکمل ہے۔ اے محبت والے اور دوجہ طریقہ، فرمایا زندگی گزاری اس طرح بھی ہوئے جی میں میرے نبی دا فرمانے اعلان مصطفیٰ بھی ہے ان اکمل المؤمنین ایمانا احسنهم خلقا، اپنے اندر اخلاق بھی رکھی، اپنے اندر عاجزی پیدا کری، فرمایا محبت نال عاجزی پیدا کرنا ہوئی تے زندگی رات ہوئے یا دنیا ہوئے مصطفیٰ دی رات تے درود و سلام کرتا رہی، نبی پاک دے نال محبت کریں دارانی، یارو جنا نبی دیا نال بھی مودت رکھی، نبی پاک نال بھی مودت رکھی، اور آن اعلان کرے دے اولائکا ہم الفائزون۔ سبحان اللہ، ذوق نال ایک باری دوبارہ کھو جو سبحان اللہ۔ محبت مصطفیٰ رکھن والے ہو۔ تیسری گل، میرے آقا نعمت امام الانبیاء نے اعلان فرمایا، فرمایا قرآن کریم بھی تلاوت بھی کری، اولاد کو قرآن بھی تلاوت بھی سکھاؤ۔ یارو میرے نبی داغلا فرمان سن، سرکار دو عالم امام الانبیاء اعلان فرمایا جیڑا فجر کی نماز تو بعد قرآن کریم بھی زیارت کریں گے، فرمایا یہ نہ سمجھے میں نے سیکھیا، اعلان مصطفیٰ بھی ہے، فرمایا اللہ تے کو احد پہاڑ تے بدن دے برابر نیکی دا ثواب عطا کرے سی۔ اے محبت والے ہو، دربار عالی حضرت پیر مختار ساسی دی آون والے ہو، میرے ویر بھی کل خانی ہوئی دے آون والے ہو، اگر کامیابی چاندی ہو، اگر دنیا دی اندر عروج چاندی ہو، ان اتیاں گلاتی عمل کرنا تیرا کم ہے، کامیابی عطا کرنا میرے اللہ دی ذات دا کم ہے۔ میں عوام میرے علماء ہوئے، میرے والد ماجد اس علاقے دی اندر امام الخطبہ علامہ فیض رسول چشتی نظامی ملتانی رحمت اللہ علیہ پوری زندگی بار کریں دے رہے گئے، آخر میں دے لگے لوگوں کر گھنی یارا
نے سیاہ آپ پار کر دل یارا بڑی دیوبار دعا ہے اللہ تعالیٰ سید عالم دی زلفی امبری دی خیرات دا صدقہ اساں ساریاں دی زندگی اسلام کے خاتمہ ایمان دے فرمائے آمین ماشاءاللہ حضرت علامہ مفتی خورشید احمد صدیقی صاحب پیارے انداز میں عہدی عقیدت خطاب فرما رہے تھے حضرات اب میں ملتمس ہوں بارگاہ رسالت پاک